ہاں بھئی، اج خیر اے؟ اج بڑے دناں بعد چکر لایا ای نے۔ ایہہ بھرجائی اے تیری، ایہہ ہن اتھائیں رہسی۔ کدوں بن گئی بھرجائی؟ نہ دسیا ای، نہ پچھیا ای ساڈے کولوں تے بھرجائی بنا لئی اے آ۔ بس ایہہ کوئی مسئلہ سیگا، جیہدی وجہ نال نا سانوں ایہہ کجھ کرنا پے گیا تے میں ایہنوں لے کے ایتھے پنڈ آ گیا۔ ٹھیک اے، تے ہن ایتھے ایڈجسٹمنٹ کرنا جو وی۔ باجی، کی ہو گیا؟ تسی سانوں دیکھ کے خوش نہیں ہوئے؟ اینے پریشان کیوں ہو گئے؟ نہیں، خوش آں، پر ایہہ سانوں دسیا نہیں، اسی ایہدی بڑی خوشیاں کرنیاں ہن، خوش تاں ہاں اسی۔ ایہہ سانوں دسیا پچھیا نہیں، پتہ سی کنا خوش آں اسی ایہدی شادی تے، وی اساں اینا کجھ کراں گے۔ تے کوئی گل نہیں، دوبارہ کر لاں گے۔ ایتھے کرو تسی سارا کجھ۔ تے اوہ تاں ہن کرنا ہی کرنا ہیگا۔ تے کوئی گل نہیں، فیر کی اے؟ ہن کوئی اپنی بھرجائی نوں توں آکھسیں بہون دا کہ کوئی نہیں، کہ اتھائیں کھلوتے رہیے اسی؟ آ بھرجائی، ایدوں بہہ آ، چاہ وی بننی پئی اے، چاہ وی پینے آں، گپاں مرینے، ایدوں آ بہوو، ایسی گل کوئی نہیں ہے۔ نہیں نہیں، ایسی کوئی گل نہیں ہے۔ بہو، بہو، چاہ پی کے۔ لبھ گیا نا گھر دا؟ تے لبھنا ہی آہی ابا، گھر اے اپنا، تے اک نہ اک تے گھر تاں آونا ہی آہی۔ کبرا دھیا، ایہہ کون اے؟ ایہہ بھاؤ شادی کر کے آیا بیٹھا اے۔ آئے اوئے، ایہہ توں شادی کر کے لگا ایں، ایڈی کیہڑی مجبوری آہی تینوں؟ ابا، اوتھے کوئی ٹینشن ساڈی بن گئی آہی کہ ایہدی وجہ نال سانوں ایہہ قدم چاونا پے گیا۔ تے اس گلوں اسی آ گئے آں، اینوں میں نال ایتھے لے کے آ گیا۔ ہن اگاں توں جیویں آکھیں، ٹھیک اے، میں تاں ہن اوہنوں آپدی بیگم بنا کے لے آیا۔ ہن اگلا قدم تہاڈا ہیگا۔ ساڈیاں ساریاں خوشیاں تے پانی چا پھیرے، لوکی سانوں کی آکھسن، پتہ نہیں کون اے تے کون نہیں۔ بس ابا یار، جو کجھ ہونا ہی او تاں گیا ہو ہن۔ تے خوشیاں باقی جیہڑیاں ہن ایتھے آپاں کر کر لیساں، جیویں تسی آکھسو۔ ابا چھڈ پراں، آ چاہ پکی پئی، چاہ پی لا جا۔ چاہ تاں میں پتر پی لینا، پر مینوں ایہدی حیرانگی آندی اے۔ ایہدا کم ویکھ لو بھائی۔ ابا یار، چھڈ غصے نوں۔ ہن ایہنے آپ چاہ پیویے آپاں، آ جا۔ چھڈ، کیہڑے رولے نوں پیا ہونا ایں؟ ساری عمر ہی جو کم ہونے۔ آ توں آپ چاہ پیو۔ تے ایہدے سر تے ہتھ نہیں رکھنا۔ رکھنے آں پتر، ہن ساڈی نونہہ اے۔ جو ہونا ہی ہو گیا، بس صحیح اے۔ چلو کوئی گل نہیں۔ ہاں، ہن خوشیاں کرنی اے۔ کبرا دھی، چاہ پیوا مڑ۔ ہاں، بس پیالے چا کے آندی پئی۔ او دھی رانی، دس مینوں، ایہہ تینوں زبردستی تاں نہیں لے کے آیا؟ نہیں نہیں ابا جی، میں اپنی مرضی نال آئی ہاں اور خوش باش اسی دوناں نے شادی کیتی اے۔ ابا، ایہو جیہی گلاں راتی کرساں، ہن چاہ پیوو۔ ٹھیک ہویا میری دھی، پا لے۔ مبارکاں بھرا، پرنی گیا؟ ہاں، پرنی گیا اے بابا۔ ہور سنا؟ ٹھیک ٹھاک۔ آ اپنی بھرجائی اے؟ میری۔ اچھا۔ تیری بھرجائی اے۔ اچھا۔ ہاں۔ مینوں تیرا سارا پتہ اے۔ اچھا، ہاں جی۔ لگ گیا جی ہن پتہ؟ ہاں جی۔ چلو ٹھیک ہو گیا۔ ہور سنا؟ ٹھیک اے، چاہ پکائی بیٹھے ہو؟ ہاں، چاہ پیوں آں یار۔ چاہ پی کے سنا۔ چلو۔ باجی، ادھا کپ دے۔ او قاسم، کتھے آ یار؟ بڑی تیری انتظار کیتی۔ چوہدری صاحب، میرا بھرا آیا ہویا اے، کرتوت کر آیا اے۔ عامر؟ ہاں جی، عامر۔ او کرتوت کیا؟ او کی تینوں دساں، بدنام کر مارے، رن بھجا کے لایا کوئی۔ رن بھجائے یار، محبت دی انہاں شادی کیتی ہونی اے نا۔ پتہ نہیں، سانوں حرام کھوائی جان چوہدری صاحب، بدنام اساں تے ہو گئے۔ حرام کیویں؟ بے نکاح دبی والا جی۔ بے نکاح؟ ہاں جی۔ اتوں توں پیا نا سال پچھے رکھی سو، مڑ تہاڈے گھر آ گیا۔ ہاں جی۔ کیوں، اوہنوں تسی سمجھایا کوئی نہیں بھئی بغیر؟ سمجھایا بڑا اے، سانوں ہن کیہڑا پتہ اے، لے کے آ گیا بس۔ استغفر اللہ۔ کوئی حل کڈھو چوہدری صاحب، ایہدا حل کڈھو۔ ایہہ تاں حرام کھاندے پئے نیں۔ بالکل، سانوں کھوا رہے نیں جی۔ توں انج کر نا، میرے نال آ، گھر بیٹھے نیں؟ ہاں جی، اودھر بیٹھے گھر جی۔ چل آ۔ ہاں۔ کئی رکھ۔ ٹینشن نہیں اے؟ نہیں ابا جی، کوئی ٹینشن نہیں اے۔ تسی سارے مل گئے ہو، بس گھر چ رونق اے۔ ہن مڑ سانوں خوشیاں وکھا دیو چھیتی چھیتی، مڑ اساں دے بھتریے دی خوشیاں کریے چنگیاں۔ ابا یار، ہن جیہڑا کجھ ہونا اے نا، او گیا ہو، ٹھیک اے؟ ساڈے کول غلطی ہوئی اے جیہڑی، اسی تیرے کول منگنے آں معافی، ٹھیک اے؟ تے ہن انشاءاللہ نا، اگاں توں تہانوں خوشیاں ہی وکھیساں، ٹھیک اے؟ چلو۔ دوویں رلیاں ودھیاں رہسن، ایتھے کم کریسن، ٹھیک اے؟ آ چوہدری وی آ گئے نیں۔ چوہدری۔ چودھری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو چودھری صاحب۔ دھیاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں، نواز میاں۔ بالکل، بالکل جی۔ دھیاں نا ساریاں دی سانجھیاں ہوندیاں، غریباں دیاں، امیراں دیاں۔ بہو چودھری صاحب۔ فرق نہیں انسان نوں رکھنا چاہیدا۔ بالکل۔ پرے دی پروں چا۔ خاور، کی حال ہے؟ مبارک ہووی، سنیا شادی کر لئی ہے۔ خیر مبارک چودھری صاحب۔ ہاں۔ گل اے بھئی شادی تاں کر لئی ہے۔ ہاں۔ تے لے کے میں ایتھے آ گیا۔ آہ، تیرا پتر ماشاءاللہ چون وڈا ہو گیا۔ ہاں، وڈا ہو گیا۔ قاسم ایہو نا جیہڑا آپاں ہنڈولیاں دے جھوٹے دے وچ رو پیا۔ چلو، چلو، چلو۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے وڈے ہو گئے بابا۔ خوراکاں دے سر تے ہی بچے وڈے ہوندے۔ بالکل۔ بڑی اچھی گل ہے نواز میاں، توں تاں بڑیاں خواباں سوچیاں ہن، میں انہاں دیاں شادیاں کریساں۔ ہاں جی۔ تے ہن کیہڑی خوشی دی آیا تے پیا خوشی کرنے آ؟ او خوشی اونوں آکھیا وے جیہڑی لعنت توں کھٹنی آئی کھٹ آیا۔ ہاں۔ تے ہن اولاد انہاں دی۔ ہاں، نہیں، نہیں، حق خوشی کریساں۔ حق بندا ہے۔ میری دھی، گل سن۔ عامر۔ جی چودھری صاحب۔ میں اک تیرے کول گل پچھاں؟ جی چودھری صاحب، پچھو۔ کہ لکاونی گل نہیں ہے۔ جی۔ تے سنیا تسی نکاح توں بغیر؟ جی چودھری صاحب، تہانوں کیہڑی غلط فہمی ہو گئی؟ اسی نکاح توں بغیر رہ سکدے ہاں بھلا؟ اچھا، پر چودھری، میں سدھی گل دس دتی، چودھری صاحب، بے نکاح جے، سانوں حرام کھوا رہے ہیں۔ نہیں یار، ایہہ نہیں چودھری صاحب۔ میری سن، میرا بھرا، گل سن، بغیر نکاح توں مسلمان رہ وی نہیں سکدا۔ بالکل۔ دین دے حساب نال، شریعت دے حساب نال میاں بیوی اس ٹائم بندن جس ٹائم نکاح ہوندا۔ بالکل۔ انج ہے نا؟ بالکل۔ ساڈا دین اجازت نہیں دیندا، ساڈا ایمان اجازت نہیں دیندا کہ اساں ہک بئی قوم دی لڑکی نوں اپنے نال رکھیے تے جو کم دھندے ہن میاں بیوی دے حقوق، او نکاح توں بغیر پورے کرن گناہ ہے یار۔ بالکل۔ انج ہے نا؟ بالکل۔ تے ہن اتوں ہک مینوں ایہہ دسو، ہن تسی ہک دوئے نوں مبارکاں تے شادیاں دی گلاں کریندے پئے ہو کہ اولاد جمسی، مینوں ایہہ دس، جدوں ایہدی چ بیٹی جمدی ہے یا بیٹا جمدا، اونوں تسی کی سدیسو؟ جی۔ نہیں، نکاح توں بغیر اونوں تسی کیویں سدیسو؟ نہیں سد سکدے۔ نہیں سد سکدے۔ توں نہ بول، میں بولینا تے سارے آکھنا حرام دا۔ بالکل۔ بھاویں او تاں اپنا۔ جی۔ نکاح توں بغیر۔ نہیں آکھنا جدوں بے نکاح ہونا۔ بغیر نکاح توں لوکاں آکھنا ہے حرام دا۔ بالکل۔ میری گل غلط ہوئی تے میاں مینوں پھاہ تے لاویں۔ نہیں۔ نمبر 2، کل نوں اس وڈیاں ہونا، زندگی گزارنی ہے۔ اج کل جیہڑا ہے اپنا دور ہے، اپنی جیہڑی آ مخلوق ہے، داتری نوں ہک پاسوں دندے نہیں نا، دو پاسوں دندے۔ بالکل۔ کل نوں جتھے چھوہر اونوں ملنا، اگلا آکھنا، "توں تاں حرام دے، تیرے ماں پیو دا تاں نکاح ہی کوئی نہیں"، تے یوں تے واں۔ آ میرا کام ہے۔ کوئی حالی آس امید ہے یا کوئی نہیں؟ کوئی نہیں۔ نہیں چودھری صاحب، ایہہ کوئی تے مڑ تسی شریعت دے مطابق نکاح کر کے ایتھے بہو۔ اپنا مڑ بچہ جماؤ تے دیاں خوشیاں کرو۔ سچی نکاح ہویا؟ نہیں چودھری صاحب۔ مڑ شرم تے حیا تے وچ کوئی نہیں۔ نکاح توں بغیر لوئی نے نواز، تینوں پتہ ہی کوئی نہیں۔ اوئے اس بے غیرت مینوں آکھیا ہے، ساڈا نکاح ہویا ہویا ہے۔ حرام کھا رہے ہو۔ چودھری صاحب، مینوں ایہہ سدھی کائی نہیں دسی۔ ابو نوں کوئی نہیں پتا جی، ابو نوں کوئی نہیں پتا۔ حرام کھا رہے ہو تسی، نال مینوں کھوا رہے ہو حرام، پورے علاقے نوں حرام کھوا رہے ہو چودھری۔ اچھا چودھری صاحب، مہربانی کر، انہاں دا نکاح کرا۔ نکاح کراواں؟ میری سنو، اللہ کولوں معافی منگو، توبہ توبہ کرو۔ مسلمان ہے نا، کلمہ گو ہے۔ بالکل، الحمدللہ۔ تے تینوں شرم آونی چاہیدی ہے، بغیر نکاح توں لئی ونا۔ پچھے ہی سال ٹپائے، پورا سال ٹپائے، مڑ ایتھے آ کے رہن لگ گیا۔ پورے پنڈ نوں پتہ لگ جاندا بھائی فلانے چودھری دے ریا ہے۔ ریا تے نہ ہوئے میاں، میں تے تہانوں اپنا دھی پتر سمجھاں۔ بالکل، بالکل۔ سارے نوں پتہ لگنا میاں فلانے دے رعایا بیٹھے، فلانے دے ملازم ہے، اوہدے پتر، اوہدے بھرا، بغیر نکاح توں لئی ودا، اولاد لئی ودا، میری اکھی مرسی۔ چودھری صاحب، اجے کاہے نوں پتہ کوئی نہیں، تہانوں قاسم دسیا ہے۔ ایہدی ٹاکی لاہو جیویں لگدی۔ ہاں، میری دھی، توں خوش خوش وے نہیں؟ ہاں جی۔ کوئی ٹینشن تاں نہیں؟ تینوں ایسا اغوا تاں نہیں کیتا؟ نہیں، نہیں۔ اینوں لے جا دھمی دا نکاح کروا۔ ٹھیک ہے چودھری صاحب۔ اتھوں تک انہاں نوں، اٹھیو ایدے چا۔ اٹھیو ایدے چا۔ چودھری صاحب، غلطی ہو گئی ہے۔ غلطی ہو گئی؟ یار، ہن اک توں کرتوت کیتا، پوری تیری ست نسلاں اللہ دے عذاب وچ آونیاں۔ ایہہ تینوں میں دس دیاں، اللہ کولوں توبہ، توبہ تے معافی منگ۔ میں منگساں جی معافی۔ نواز۔ ہاں جی۔ ایہہ مطلب تیرے تھنا لگا جا کچہری۔ ہاں جی۔ کسے وکیل نوں رکھ کے تے نکاح کروا۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ کل لایا دو دیگاں میرے ذمے ہوئیاں۔ تے اتھوں تک ایہہ بندے دے نیڑے نہ لگے۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ ہاں، چنگا۔ مہربانی جی۔ میری اگر تہانوں کوئی کاوڑ لگی ہے نا چوہدری، معافی منگدا۔ نہیں چوہدری صاحب۔ اگر کوئی تہانوں چنگی گل دی مندی لگدی نہیں، میں معذرت کرے نا۔ نہیں چوہدری صاحب، کوئی ایسی گل۔ ٹھیک ہے، چل قاسم، ٹھیک ہے نواز ویرا۔ ٹھیک ہے جی، مہربانی چوہدری صاحب۔ خیال کیتا کرو، خیال۔ ٹھیک ہے جی، مہربانی، مہربانی۔ ابا، ہن توں وی انہاں دا نکاح پوا لے چھیتی چھیتی۔ کرائینے آں پتر۔ ہن چوہدری آ گیا، سارا سامان سمون ہو سکے دیگاں میں چا دیساں، دمی انہاں نوں لے جاساں تے انہاں دا نکاح۔ چوہدری نہ دسیندا ہے تے حرام کھوائی کھلوتے آن آپاں نوں۔